اللہ رب العزت نے ساڈے اتے جتنے انعام فرمائے اور جتنیاں نعمتاں عطا کیتیاں، اگر ساڈے جسم تے اگن والے ایک ایک وال نوں زبان مل جائے اور ساری زندگی اساں اللہ دیاں نعمتاں دا شکر ادا کردے رہیے، انہاں وچوں ایک نعمت دا وی کما حقہ شکر ادا نہیں ہو سکتا۔ اور یہ ساریاں نعمتاں اللہ نے بن منگیاں دتیاں، اے ساڈا وجود ویکھن واسطے اللہ نے اکھاں عطا کیتیاں، سنن واسطے اللہ نے کن عطا کیتے، بولن واسطے زبان دتی، ٹرن واسطے پیر عطا کیتے، نپن واسطے ہاتھ دتے، پھر اللہ نے شعور دتا، عقل دتی، فہم دتا، پھر رہن واسطے مکان، کاروبار، بال بچے، کنبہ قبیلہ، صحت، یہ ساریاں اللہ دیاں نعمتاں ہیں۔ ایک نعمت دا وی ساری زندگی شکر کریے تا شکر ادا نہیں۔ توہن اگر کوئی آدمی 2 کروڑ روپیہ دیوے تے آکھے بے دونوں اکھاں میں دے دے، تیار ہو؟ اس دی قدر انہاں کول پچھو جنہاں کول اے نعمت نہیں، تے کدی بھی اپنے تو اتے ویکھن دی کوشش نہ کیتی کرو، ہمیشہ اپنے تو تلے والے بندیاں نو ویکھیا کرو۔ میری گل سمجھ آ رہی تو میں اج بالکل نہیں آکھنا بے بے نال بولو، یہ ثابت ہو چکیا بے ریتڑی والے بولنا نہیں، پاویں جتنا آکھ لو۔ اتے نہ ویکھو اتلے بندیاں نو، اتلے بندیاں نو ویکھ سو تا حسد دا جذبہ پیدا ہو سی، حسد، اور جیڑے ویلے اپنے تو تلے نظر مرے سو تا وت شکر دا جذبہ پیدا ہو سی۔
میں بالکل سمجھا دینا، آسان مثال دے دینا۔ ترائے مرلے دے مکان وچ رہن والا بندہ او 2 کنال دی کوٹھی چ رہن والوں نہ ویکھے، او سڑکاں تو گزردے ہویاں انہاں جھونپڑیاں نو ویکھے جنہاں دے وچ مخلوق وس رہی ہے، سردیاں دیاں راتاں تے پھر اتو بارش تے تیز ہواواں، تو کمریاں دے اندر، کمبل دے اندر، ہیٹر دے اندر، انہاں دے خیمیاں دے تلے پانی چلا گیا، معصوم انہاں دے بچے جیڑے ترائے مرلے دے مکان وچ رہن والا انہاں نو ویکھ سی نا، وج جذبہ پیدا ہو سی کہ یا اللہ تیرا شکر ہے۔ اے آکھنا چاہنا میں، جیڑا موٹر سائیکل تے سوار ہے نا، او کاراں والے نو نہ ویکھے، او انہاں نو ویکھے جنہاں کول سائیکل بھی کوئی نہیں، وج جذبہ کے پیدا ہو سی؟ شکر، کہ یا اللہ شکر ہے تو من موٹر سائیکل تے دتا۔ ایران دے ایک عالم ہوئے شیخ سادی، بڑے مشہور عالم، انہاں فارسی چ بڑیاں کتاباں لکھیاں، کریمہ، گلستان، بوستان۔ انہوں نے اپنا ایک واقعہ لکھا ہے کہ غربت دا یہ عالم ہے کہ میرے پیر جتیاں کوئی نہیں، میں ننگے پیر سفر کر رہا، میں ایک مسجد وچ گیا، میں نماز پڑھی، تھوڑا جہا شکوہ آیا دل وچ، یا اللہ میں تیرا مومن بندہ، نمازی بندہ، تے میرے پیراں جتیاں بھی کوئی نہیں۔ شیخ سادی آدین میں مسیح چوں باہر نکلیا تو میں ویکھیا ایک بندے نو جس دے پیر ہی کوئی نہیں، میں اتھائی کھلو کے اللہ دا شکر ادا کیتا، یا اللہ تو جتیاں نہیں دتیاں، تیرا شکر ہے پیر تو دتے نہیں۔ شکر دا جذبہ تاں پیدا ہوندا جدا بندہ اپنے تو تلے والے لوگاں نو ویکھے، وقت اس نعمت اتے بندہ اللہ دا کے کردا؟ شکر ادا۔ اللہ دی ہر نعمت دا، نویاں نویاں نعمتاں بھی اللہ کریندا۔ مثلا کسی بندے دی شادی ہو گئی، شادی نعمت ہے کہ کوئی نہ؟ یہ سبحان اللہ انہاں کی جنہ دی ہوئی کوئی نہیں۔ اللہ بھائی تواڈیاں شادیاں کرائے۔ زندگی اصل شروع ہی بندے دی اتھاؤں ہوندی، جلے ذمہ داریاں اتے پوندیاں، پھر اولاد دا ہونا نعمت ہے کہ کوئی نہ؟ نویاں نویاں نعمتاں بھی تو ہوندیاں رہندیاں نا۔ فصل چنگی ہو گئی، تجارت وچ نفع زیادہ آ گیا، یہ جدوں بھی اللہ دی نعمت نازل ہووے اور تیرے تے جدوں بھی اللہ دی نعمت ہووے، اتھائی کھلو کے اس نعمت دا شکر ادا کر جڑے ویلے نعمت ہو۔ حضرت سلیمان علیہ السلام آ رہے ہیں لاؤ لشکر سمیت، تے اگوں کیڑیاں ودیاں ہیں میدان دے اندر رزق دی تلاش وچ، تے او جڑی انہاں دی ملکہ آئی، او ملکہ نو اللہ وکھایا بھئی او حضرت سلیمان آ رہے ہیں، لشکر نالے، گھوڑے ن، اٹھے ن، ہاتھی ن، انسان ن، فوجی ن، اتھاؤں گزرنا نے جتھے تیری رعیت رزق دی تلاش پھر رہی ہے نا، اتھاؤں لگنا نے۔ اس چیمٹی نے اپنی چیمٹیاں نو خطاب کیتا، یا ایھا النم ادخلوا مساکنکم، اے چیمٹیو اپنی اپنے سوراخاں چ،
वापस चलो अपने अपने घरों के अंदर, अपने अपने बिलों के अंदर। चिमटियां आख्या मलका हाले पूरी रोजी तलाश नहीं की, वापस जान का टाइम नहीं होया, अज पहले वापस जान का हुक्म फरमाया। हां ला यहतिमन्नकुम सुलैमान व जुनूदुहु, हजरत सुलेमान दा लश्कर आ रहा, इथाऊ लगना ने किदाई तुहान पैरा तले चिथ ना देवेन। ये बड़ी सकील जी पंजाबी नहीं मैं बोली के ना कर देवेन, उर्दू चाहते रौन देना, कुचल देना, ते साडी बोली च क्या दे चित देना। तुहान किदाई रौन ना देवेन, कुचल ना देवेन। वो लश्कर आ रहा, उसके सहाबा नाल हैं, साथी नाल हैं। अगू चिमटियां आदियां उदू आदि अल्लाह दा पैगंबर है, नाल आदिए पैगंबर दे सहाबा हैं, फिर आदिए भी सन पैरां तले चिथ दे सन, होवे नबी ते नबी दे सहाबा ते जुल्म करन कीड़ियां ते, ये किंज हो सकता। मलका आख्या वो बिल्कुल सिर ते चढ़ आए न, ते मुनाजरे दा टाइम नहीं, गुफ्तगू दा टाइम नहीं। भाई वो सहाबा हैं ते नबी है, ते सन मासूमा नू अपने पैरा तले चित देवेन, कुचल देवेन। चिमटी आती है ला यहतिमन्नकुम सुलैमानो व जुनूदुहु, जेड़े वेले हजरत सुलेमान ते सुलेमान दा लश्कर तुहान अपने पैरा तले चित देसन, कुचल देसन ना, वहुम ला यशूरून, उन्होंने अपने पैरों दे तले दा पता भी। ये कौन आखरी मलका, बड़ी वहाबन नहीं, बड़ी वहाबन है भाई। जिंदा पैगंबर जिंदा, ते पैगंबर दे सहाबा, पैगंबर ते ईमान ले आने वाले लोग ते वो भी जिंदा, ते पैगंबर भी जिंदा। ते चिमटी आख रही है जेड़े वेले ओ तुहान अपने पैरों तले कुचल देसन ना, वहुम ला यशऊरून, उन्होंने अपने पैरों दे तले दा पता भी। एक गल मैं होर भी करना चाहना, अगर तुम पसंद आ जाए, बे बंदयाल भी चंगा इस्तेदलाल कर गया, है भी चंगा इस्तेदलाल कर गया। बोलने वास्ते तो मैं नहीं आखना, बस थोड़ा जा मुस्करा पै करो। ये चींटियां भी जानदियां हैं, इतनी गल दा पता उन्हां कीड़ियां नूं भी हाई कि जेड़े पैगंबर दे सहाबा होंदे ना, वो जान बुझ के कीड़ियां ते जुल्म भी नहीं करते। सुभान अल्लाह, नारा तकबीर, शाने सहाबा जिंदाबाद। इन्हें पहले पता लग गया, वो कीड़ियां ते भी ज्यादती नहीं करते, जुल्म नहीं करते। तू केड़ा कलमा पढ़न वाला जिसका नजरिया ये बन गया है कि हजरत अबू बकर ने ते हजरत उमर ने सैयदा फातिमा ते जुल्म कीता आई, दरवाजे नू अग ला दिती आई, दरवाजा उन्होंने उत्ते गिरा दिता आई, और तू मिंबर ते आके मैक दे उत्ते आके आके 4 घंटे सैयदा खलोती रही धुप ते, ओ बैठे रहे कुर्सियां ते। सैयदा गई दरबार विच, खुदा गवाह है दुनिया दा कोई बंदा साबित नहीं कर सकता कि सैयदा हजरत अबू बकर दे दरबार विच गई होवे। ते तुसीं मन नाले दसो भाई दरबार हाई किथे, केड़ा दरबार लगदा आई जिहदे कुर्सियां ते पलंग बिछाए जाते हैं? वो तो मस्जिद नबवी होंदी आई, उथा ही बहंदे हैं, उथा ही वफदा नाल मुलाकात करदे हैं। एक किंजी हो सकता कि मेरे नबी दे यार होवन ते ज़ियादती करें मेरे नबी दे घराने नाल, मेरे नबी दी बेटी नाल, ते बेटी भी हो कि जदा वो मेरे नबी दे घर आंदी है मेरा नबी उठ के इस्तिकबाल कर रहा।
میرے نبی نے متھا چومیا تے اپنی او چادر اس دے تلے بچھا دیتی جس چادر دے تذکرے قرآن کردہ ہے. فاطمہ تو بزا تو منی، فاطمہ میرے جگر کا ٹکڑا ہے. اے صحابہ نہ جان دے، حضرت ابوبکر نہ جان دے، حضرت عمر نہ جان دے، انہوں نے یہ پتہ نہیں. تو ہاڈے چوں کتنے لوگ اس گل نو جان دین؟ پیچھے میں تواڈے کول ہاتھ کھڑے کروا ساں بھئی تساں جان دے بھی ہو کہ نہیں جان دے. کتنے لوگ جان دین کہ حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دا جڑی آخری ایام ہیں تے آخری دن ہیں تے بیماری دے ایام ہیں، انہاں ایاماں دے اندر حضرت فاطمہ دی تیمارداری جڑی خاتون کر دی آئی نا، او سیدنا صدیق اکبر دی بیوی آئی. نا اس کا کیا آئی؟ اسماء بنت امیس کہ نا آئی؟ وہ کہندی بیوی آئی. زور نال بولو، زور نال بولو. وہ تیمارداری کر رہی، دیکھ بھال کر رہی. اسے دا سامنے تا حضرت فاطمہ جدہ غمگین ہوئیاں تے انہاں پوچھیا بھئی کس واسطے غمگین ہو؟ تا حضرت فاطمہ نے اگوں آکھیا کہ میرے وجود نو آج تک کسی غیر محرم نہیں ویکھیا تے میں جس فوت ہو جانا اور من چار پائی تے لٹا کے لے جانا تے میں چاہنی ہاں کہ میرے اس جسم اتے بھی کسی غیر محرم دی نظر نہ پاوے. میں اس واسطے پریشان ہاں. حضرت اسماء نے آکھیا اس دا تا علاج میرے کول ہے. اسا حبشے دے اندر ویکھیا کہ کنجی کہ حبشے دے اندر جلے عورت دا جنازہ اٹھاندے نا تا چاروں پایاں نال کانے کھڑے کر دیندے، لکڑیاں کھڑی کر دیندے، فٹ فٹ 1.5 فٹ چاروں پایاں نال او دے اتو چادر بچھا دیندے تاکہ اس عورت دے جسم نال او چادر ٹچ بھی نہ ہوئے. اساں انج تہاڈا جنازہ چاہ لینا. حضرت فاطمہ سن کے مسکرا پئی. او گھرانہ خدمت کر رہے، تیمارداری کر رہے، تساں اے پروپیگنڈا کیتا کہ انہاں زیادتی کیتی، دروازے نو اگ لا دیتی. جڑا کوئی بندہ تہاڈے نال ایک گل کرے نا، جڑا بھی بندہ تہاڈے نال گل کرے، تساں ایک سوال ضرور کر سو. تساں اس بندے کو پوچھنا بھئی سیدہ فاطمہ دربار وچ گئی آئی حضرت علی کو پوچھ کے کہ بغیر پوچھے؟ فیصلہ کرو. پوچھ کے گئی ہیں یا بغیر پوچھے گئی ہیں؟ تے تساں من دسو جڑے غیرت مند لوگ بیٹھے ہو، اگر خدا نہ خواستہ میرے منہ چ خاک، اللہ ہر ایک دی عزتاں دی حفاظت فرمائے، خدا نہ خواستہ اگر تیری والدہ، بیوی، بہن، بیٹی نو جوراباد عدالت وچ پیش ہونا، بکھر عدالت وچ پیش ہونا پوے تو تو خود گھر بیٹھا رہ سیں تے بیوی نو بھیج دے سیں؟ فیصلہ کر. انہیں کرے سیں غیرت مند شوہر انہیں کریں دیں؟ تو ان شرم بھی نہیں آئی یہ گل کر دیں کہ سیدہ فاطمہ دربار وچ کھلوتے نہیں آتے، حضرت علی کتنے بیٹھے رہے؟ تے تہاڈے گھر جو حملہ ہو جائے خدا نہ خواستہ، تو گھر دے کمرے چومیں تے تیرے گھر تے حملہ ہو جائے، دشمن دروازے تے آ جان اگ لے کے تے دروازے نو لائن اگ تے دروازہ کھڑکان تے دروازہ ڈھان دی کوشش کریں تے تو گھر دے وچوں میں بول، دل تے ہاتھ رکھ کے بول، آپ دروازے تے ویسے یا بیوی نو بھیجے سے؟ حضرت علی کتھے ہیں اس ویلے؟ گھر تے دروازے تے کر بھیج دیتا. تین شرم بھی نہیں آئی یہ گل کرنے ہیں؟ تین شرم بھی نہیں آئی یہ گل کرنے ہیں؟ چیمٹی آدھیے جیلے ہو تو پیرا تلے چت دے سن نا وہم لا، انہوں نے پیرا دے تلے دا پتہ بھی کوئی نہ ہو سی. قرآن کیا فتبسم ضاحکا من قولہا، سلیمان اس کی بات سن کے مسکرا کے ہنس پڑے. قرآن نے دونوں لفظ استعمال کیے، تبسم، ضحک. ایک ہوندا تبسم، تبسم کیا ہوندا؟ مسکرانا، آواز نہ نکلے. اے میرے نبی دی عادت ہے.
صلی اللہ علیہ وسلم ہمیشہ مسکرانے ہیں. زیک کے وے تھوڑی جی آواز معمولی جی آواز نکلے اے زیک کے تے کاکا کے وے یہ بھی تمہیں سمجھان دی ضرورت ہے. کاکا اے وے بے تو ریتڑی دے وچ کاکا مار تے دلے والے آواز بنیے. میرے نبی نے ساری زندگی کدی کاکا نہیں، اس طرح میرے نبی ساری زندگی نہیں مسکرائے. فتبسم ضاحکا من قولها، حضرت سلیمان اس دی گل سن کے مسکرا کر ہنس دیے. فقالا، اور حضرت سلیمان نے کہا ربے اوزینی ان اشکر نعمتک اللتی. ایو گل میں ثابت کرنا چاہتا ہوں کہ ربے اوزینی ان اشکر نعمتک اللتی انعمت علی، اے میرے پروردگار میں توفیق دے کہ جڑی نعمت تو میرے اتے کیتی ہے میں اس نعمت دا شکر ادا کراں. میں اس نعمت دا کی ادا کراں؟ ان اشکر نعمتک اللتی انعمت علی. ایک کیڑی اج نمی نعمت ہو گئی ہے جی. اج نمی نعمت اللہ دے پیغمبر تے ہوئی ہے. پہلے اس دا تخت ہوا چڑ رہا، او پرندیاں دیاں بولیاں جان رہا، جنہ تے اس دی حکومت ہے، بادشاہ بھی ہے. اج رب نے اس تے نمی نعمت کیتی کہ کیڑی دی زبان بھی اس نو سمجھا دیتی. یہ اج نمی نعمت ہوئی کہ کیڑی دے بول بھی انہاں نو سمجھ آ گئے. یہ نمی نعمت ہے، اس تے شکر ادا کی. ایک میں اس دی تھوڑی جی ہلکی جی تفسیر ہور بھی کر سکتا، تو ان پسند آ جائے تے تھوڑے جا مسکرا پوے. پسند آئے تو شاید کسی کو نہ سنی ہوئے. تو شکر اس تے کیتا مولا ایو مسئلہ تا میں انساناں نو سمجھانا ہے، ایو مسئلہ میں جنہاں نو سمجھایا کہ عالم الغیب صرف اللہ ہے، اللہ تو سوا عالم الغیب کوئی نہیں. اے انساناں تے جنہاں نو میں سمجھایا جیڑا مسئلہ انہاں دی سمجھ چ نہ آیا، میرے مولا تیرا شکر ہے تو وہ مسئلہ کیڑی نو سمجھا دیتا. وہ مسئلہ تو کیڑی نو سمجھا دیتا. اس نعمت دا حضرت سلیمان کے ادا کیتا، شکر ادا کیا. یہ نوی نعمت ہوئی، اس نعمت دا حضرت سلیمان نے شکر ادا کیا. جی میں اگلی گل کرن لگا نا، یہ ہے تو توحید واسطے تقویت دا باعث، لیکن کوئی مستند نہیں. مطلب تسا میرے کو حوالہ پوچھن لگ جاؤ بھی کیڑی کتاب لکھیا پیا تے کوئی مستند تے کوئی حدیث، نہ کوئی حدیث نہیں، نہ کسی حدیث ہے نہ تفسیر ہے. اے نادر گلاں، اوپریاں گلاں، عجیب گلاں علماء نے جمع کیتیاں. اس دا نام رکھا کتاب النوادر، کتاب الحیوان. اس دے وچ شیر دیاں گلاں، گھوڑے دیاں گلاں، جانوراں دیاں گلاں، عجیب نادر اوپریاں. اس کتاب النوادر نے اس نو ذکر کیتا کہ جلے حضرت سلیمان دے کان تے چیونٹی دی آواز پئی نا پہ انج آکھ رہی ہے، تو حضرت سلیمان نے آکھا مولا میں اس کیڑی نال گل کرنا چاہتا، میری گل کر. اللہ نے فرمایا کرا دینے. ہوں گل ہوندی رہی، جلے حضرت سلیمان الگ ہون لگے نا تو وڈے بندیاں دی عادت ہوندی ہے وہ نکیاں کول پوچھتے ہیں ساڈے لائق کوئی خدمت، اساں تواڈے کس کم آ سکتے ہیں. تو حضرت سلیمان توت نبی بھی ہے پھر بادشاہ بھی، تخت ہوا چڑ رہا، جنات تے حکومت پرندیاں دیاں بولیاں جاندا، وہ کوئی معمولی انسان تو نہیں نا. جڑے الگ عمر لگے نا تو حضرت سلیمان نے اس کیڑی نو آکھیا حل لک من حاجت، تیری کوئی حاجت ہوے، کوئی کم اڑے ہوئے ہوے دس، میں بادشاہ بھی ہاں، میں پیغمبر بھی ہاں، جنات میرے تابن. حل لک من حاجت
تیری کوئی حاجت ہے تو بول. چیمٹی نے جڑا جواب دیتا نا میں ترجمہ نہ کراں تے ریتڑی والے لوگ تے آسو پاسی آنے والے لوگ مواحد جڑے نا وہ عربی دے لفظوں سمجھ جا. بولو ذرا, بڑے آسان جے لفظ ہیں, بڑے آسان جے لفظ ہیں. جڑے کیڑی اگو لفظ آ کے بڑے آسان جائیں وہ دے ترجمے کرنے دی ضرورت ہی کوئی نہیں. حضرت سلیمان نے بڑی آفر کی تھی, منگ کے منگ دیے تیری کوئی حاجت ہے تو بول. اگو کیڑی آدھی ہے انت عاجزن, انت عاجزن, تیرا تخت ہوا چڑھدا پر ہیں تو عاجز. جنات تیرے تابن پر ہیں تو عاجز. تیری بادشاہی ہے پرندیاں نے تو بولیاں جاننا. انت عاجزن, ہے تو عاجز. اگو کیڑی نے کمال کر کے رکھ دیتا آدھیے وَالطَّلَبُ مِنَ الْعَاجِزِ غَيْرُ جَائِزِ. سچی سچ بولے سمجھو کہ کون سمجھے؟ کوئی نہیں سمجھے. ہاں, وَالطَّلَبُ مِنَ الْعَاجِزِ غَيْرُ جَائِزِ. تو عاجز ہے تے عاجزہ کولو منگنا جائز نہیں. تے عاجزہ کولو منگنا جڑا آپ عاجز ہوئے اس کو کیا منگنا. حضرت سلیمان سنیا پہ وجود ویکھو اتو اس دیا گلنا سنو تو حضرت سلیمان آکھا فلا بد ان تطلبنی شیئن. بڑیاں گلنا کر رہی ہیں جدنا تائیں تو کوئی شے منگنی نہیں میں تیری جان چھوڑنی نہیں. کوئی نہ کوئی شے منگنی پاؤنی ہے. ہن چیمٹی بھی سوچیا بے بادشاہ وے پھر پیغمبر ہے تخت ہوا چڑھدا اڑ گئے اس گل اتے کہ میں کوئی نہ کوئی شے منگا. و چیمٹی تے کیڑی کے منگیا ذرا سنو. کیڑی آدھی اگر کوئی شے ضرور دینا چاہنا نا زد فی رزقی و زد فی عمری. جیڑی روزی میری رب نے لکھی ہے نا تھوڑی جہی ودھا دے تے جتنی زندگی میرے رب نے لکھی ہے تھوڑی جی زندگی دی ڈور لمبی کر دے. زد فی رزقی و زد فی عمری, تھوڑا جا عمر دا دھاگا ودھا روزی ودھا. حضرت سلیمان آدن اطلبی شیئن ما فی یدی, او شے مانگ جڑی میرے ہاتھ تھے چوے جڑے میرے اختیار چوے او شے مانگ. اگوں آدھی ان الحوائج من اللہ, اگر کچھ شیاں تیرے اختیار ہیں تے کچھ شیاں تیرے اختیار نہیں تو تیرے کول کیوں منگا, اس کول کیوں نہ منگا جس دے ہاتھ سب کچھ ہے. سب نعرہ تکبیر. نعمت دے اتے کے کرنا شکر. جد ہمیں اللہ نعمت کرے اس تے شکر ادا. اے جڑی عید ہے ہن پچھلے دن عید پڑھی نے اے بڑی خوشی دا موقع ہے, تہوار ہے, مذہبی تہوار ہے, خوشی دا موقع ہے. کس گل دی خوشی ہے بھئی شکر ہے روزے تو جان چھٹی. اے اس انعام دی کہ اساں صحت نال اساں رب دے احکام پورے کیتے مطلب مزدور نو اج مزدوری لب رہی ہے. اے جڑی عید ہے خوشی دا دن نے اس دے مناون دا کے طریقہ دسیا شریعت نے. بے گھر سجا لے, گھر تے لائٹنگ لا لے, بازار بھائی تے موٹر سائیکلاں دے سلنسر کٹ دے, نعرے مار تے ناتا پڑھ تے گانے گا تے بھنگڑے پا تے شراب پی. کتنے لوگ بندیالوی دے جملے نو سمجھ پاسن, جڑے سمجھ پاسن اور لذت لیسن. اللہ کیا نہیں, نہ لائٹنگ نہ مصنوعی پہاڑیاں نہ جھنڈیاں نہ شور شرابہ. اج تیری خوشی دا دن نے ایک نعمت تیرے تے اساں کر رہے ہیں. پہلے 5 ویری میرے دربار آندا ہونا ہے, اج 6 ویری آ کے وکھا. اے ہے نعمت تے شکر.
خوشی دے اوتے شکر جڑا خوشی اللہ نے دیتی وہ طریقہ کی ہے پہلے 5 ویری آنا ہے اج 6 ویری آ عید جڑی نا عید اس دی اذان کوئی نہیں حیران ہو گیا تکبیر ہے نے ہن سمجھی بیٹھے متا سا پچھلیاں صفحہ چواں تے تکبیر ہوندی ہوئے عید دی اذان ہے تکبیر اذان بھی کوئی نہیں تکبیر بھی کوئی خطیب حضرات میرے اس جملے نو ذرا نوٹ کرن عید دے خطبے چ اس نو موضوع بنان کیوں کوئی نہیں عید دی اذان تے تکبیر کیوں کوئی نہیں اس واسطے نہیں اللہ نے فرمایا آج تیری عید دا دن نے خوشی دا دن نے پہلے میں تن بلندہ ہونا آئم حی علی الصلاۃ حی علی الصلاۃ آؤ نماز کے لیے آؤ نماز کے لیے آج تیری خوشی دا دن نے آج میں تن بلانا بھی کوئی نہیں بن بلائے آ جا آج ایسا تین بلانا بھی کوئی نہیں آج تیری خوشی دا دن مولا میں گھروں نکلا بھنگڑے پاواں نچدا کدوں یا گانے یا فرمایا نا تیری زبان تے ترانہ ہونا چاہیے اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر اج اتھے 6 ویری وقت آکھ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر یاد ہے جدہ تو بچہ آئے تے ماں دے پیٹ تو باہر نکلے آئے تے تیرے کان وچ پہلی آواز گئی آئی پہلے تو مسجد دے علماء وغیرہ اذان شذان دینے ہیں تساں دے بچہ پیدا ہویا آؤ جی اذان دیو ہن تساں آپ خود کفیل ہوئے ہو آپ ہی دے لینی میرے چاچو اور مسیح وچ بیٹھے تھے ایک بندہ آیا اس آکھا جی پتر جمیا اذان دیونی ایک طالب علم بدائی چاچو را کرو یہ نال ون اذان دیا تھوڑی دیر تو بعد وہ آیا چاچو را کہ اذان دے آیا اس آکھا سین وچ کھلو کے دے آیا سارے دے کنن چ پہنچ گئی یاد ہے تیرے کان وچ پہلی آواز اسا گھتی آئی بولو تو صحیح ہے کوئی سپر طاقت نہیں پہلے دن اسا تین دسیا پہلے دن تیرے کانے چ آواز لائی کسی کی کوئی قوت طاقت نہیں کوئی سپر طاقت نہیں سپر طاقت صرف عرش والے کی ہے اسا پہلے دیارے تیرے کانے چ آواز لائی پھر ہر روز 5 ویری آواز لائی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر مجلس جنازہ سامنے آیا پھر آواز رہی اللہ اکبر اللہ اکبر تو شریعت نے خوشی مناون دا نعمتاں دا طریقہ دسیا کہ شکر کرو کہ کرو شکر کرو رب دے سامنے جھک جاؤ فتح مکہ ہویا نا تسا سن لے سو میں بیان کر دے سا تسا تہ چترنا نہیں تے تو آنے دی لذت نہیں آنی فتح مکہ کوئی معمولی خوشی ہے اسے مکے 13 سال میرے نبی نو ماریا گیا گلے چ رسیاں رستے چ کانٹے پتھراں دی بارش قتل دیاں تدبیراں سمیہ دے جسم دے 2 ٹکڑے ہو گئے بلال نو تپدے ہوئے کولیاں تے لٹا دیتا گیا ابو فقیہ دیاں پسلیاں توڑ دیتیاں گئیاں زنیرہ دیاں اکھاں وچ لوہے دیاں سلاخاں پھیر دیتیاں گئیاں میرے نبی دی بیٹی نو نیزہ مار کے اٹھتو گرا دیتا گیا اس سے مکے 13 سال ظلم ہوئے میرے نبی تے اور صحابہ تے 8 سال پہلے فتح مکہ تو 8 سال پہلے میرا نبی اس مکے چو لک کے نکلیا چھپ کے نکلیا پچھو اعلان ہویا جو ان کو قتل کر کے لائے زندہ گرفتار کر کے لائے 200 اونٹ دیں گے
میرا نبی غارت لک لک کے پیروں دے نشان مٹا مٹا کے اسے مکے چو لک کے جا رہا ہے، اور صرف 8 سال تو بعد میرا نبی اسے مکے چ فاتح بڑھ کے آ رہا ہے۔ ذرا تصور تو کرو یار، خوشی دا تصور تو کرو ذرا۔ آج میرے نبی نال 10,000 قدوسیاں دا لشکر ہے، یہ خالد ابن ولید جیسا جرنیل، سعد ابن ابی وقاص جیسا نامور جرنیل، حضرت سیدنا صدیق اکبر، فاروق اعظم، عثمان ذو النورین، حیدر کرار، طلحہ و زبیر، یہ سارے نال ہیں۔ میرا نبی مکے داخل ہو رہا 10,000 لشکر دے نال، اس پہاڑی تے بھی مشرک، اس پہاڑی تے بھی مشرک، وچوں لگنا، دونوں پہاڑیاں تو یہ منظر ویکھ رہے ہیں۔ تے جنہ دشمنہ نے 13 سال ستایا ہوئے، وقت بدر اوت تے خندق لڑی ہوئے تے مدینے ساہ نہ لین دیتا ہوئے، او ویکھ رہے ہوئے اس تنتنے نو، دبدبے نو، عزت نو، عظمت نو، اتھے تو آکڑ کے چلنا چاہیے دائی، چڑھاونا چاہیے دائی، نہیں۔ تو ساں ذرا تصویر ویکھو اس دی، 10,000 قدوسیاں دا لشکر اگے اگے جا رہا تے مکے دا فاتح سب تو پچھے ٹر کے آ رہے۔ کیوں؟ اگوں ٹرنا تکبر دی علامت، اگوں ٹرنا فخر دی علامت ہے، تے میرا نبی فخر تو، میرا نبی تکبر تو، میرا نبی پیچھے آ رہا ہے۔ کس طرح؟ سینہ تان کے نہیں، حدیث ہے جا میرے نبی دی زبان مقدس تے کہتے ہیں انا فتحنا لک فتحا مبینا، انا فتحنا لک فتحا مبینا۔ اے آیت پڑھدیاں پڑھدیاں میرے نبی دا سر مبارک جھکدا گیا، جھکدا گیا، جھکدا گیا، اونٹنی دی کوہان نہ لگ گیا۔ کوئی اکڑ نہیں، کوئی تکبر نہیں، میرے نبی سدھے بیت اللہ دے وچ آئے اور رب دے حضور نفلج کھلو گئے۔ اتنی بڑی نعمت جدہ ہوئی اور خوشی آئی تو میرے نبی نے اس دا شکر کس طرح ادا کیتا؟ نفلہ دی صورت، نوافل دی صورت، اپنی گردن جھکا دیتی، اللہ دے سامنے جھک گئے۔ خوشیاں تو ان بھی لبدیاں رہندیاں، چھوٹیاں موٹیاں خوشیاں لبدیاں رہندیاں۔ اے جدہ الیکشن ہوندا تے کونسلر جائے جیت، کونسلر کی ہوندا؟ او جائے جیت، کنیے خوشی منن دے، مخالف دے دفتر دے اگوں ٹھاں ٹھاں، انہاں دے گھراں دے اگوں ٹھاں ٹھاں، وت نعرے، وت انہاں نو چڑھاونا، خوشی منانی کن چاہی دی آئی؟ اے جلے جت گیا آئی، اس نو پتہ لگا کہ میں جت گیا، اے سدھا مسیح تے آندا، رب دے سامنے جھک جاندا اور رب نو آکھدا مولا تیرا شکر ہے تو من عزت عطا کر۔ طریقہ تے شکر منان دا میرے نبی نے دسیا، شریعت نے طریقہ دسیا۔ جدہ نعمت ہووے، خوشی آوے، کیا کرنا؟ زور نال بولو یار۔ ہاں دوئی ٹاپک تے میں گل کرنی ہے۔ کیا ٹائم ہو گیا؟ ٹائم بڑا کوئی نہیں، دوئے ٹاپک تے میں گل کرنی ہے۔ جدہ رب نعمت دے وے تا نعمت تے کیا کرنا؟ زور نال بولو، شکر کرنا ہے۔ شریعت نے دسیا، قرآن نے دسیا، میرے نبی نے دسیا، ساڈے دین نے دسیا، اسلام نے دسیا، ساڈی شریعت نے دسیا۔ خوشی دے موقع تے کرنا شکر، تے غم دے موقع تے کرنا صبر۔ دکھ آ جائے، تکلیف آ جائے، غم آ جائے، پریشانی آ جائے، بیماری آ جائے، فصلیں تباہ ہو جان، شریعت اتھے کیا دیئے کہ کر صبر، صبر کا۔ ایک کیوں آنیاں یہ تکلیفاں جی تو آڈے تے بھی آ گئی، لوگ آنیاں فصلیں تباہ ہو گئیاں، سارے سال دی معیشت تباہ ہو گئی، سارے سال دا گزران چلا گیا، اکو بارش نال۔ اے تکلیفاں کیوں آنیاں؟ اے اللہ آزمائش کردہ، کیا کردہ؟ بندیاں دی آزمائش کردہ۔ قرآن نے اس نو ذکر کیتا،
या अय्युहल्लज़ीना आमनु इस्तईनु बिस्सब्र, सबर और नमाज के जरिए रब से क्या मांगो? मदद मांगो। अगू इन्हां नू खिताब हो रहा, ये मेरी गल गौर नाल सुननी, आम इंसानां नू खिताब नहीं हो रहा। या अय्युहल्लज़ीना आमनु, या अय्युहल्लज़ीना ईमान आलियां नू अल्लाह अगू आख रहा, वला नबलुवन्नकुम, हम तुम्हें परखेंगे, हम तुम्हारी आजमाइश करेंगे, हम तुम्हें इम्तिहान में डालेंगे। वला नबलुवन्नकुम बिशैइन, कुछ मिनल खौफे, के दे के, खौफ दे के, वलजू, भूख दे के, वनक्सिम मिनल अमवाल, मालों की कमी, वल अनफुस, जानों की कमी, बाप चला गया, भाई चला गया, बेटा चला गया, मां चली गई, वसमरात, और फलों की हम परखेंगे, हम आजमाइश करेंगे। बाजार जाते होते हैं, हुण भी कई जाते हो जट बाजार ते वा तो मिट्टी के बर्तन जिहड़े लैंदे हैं ना, पात्र ठोक हो जा वेदे हैं कि भन्ना होया तो नहीं। अल्लाह दिन तू मेरे नाल दोस्ती का दावा करना, मैं तेरा मोमिन बंदा, ते मैं तेन ठोक वजा के नहीं वेखना, मैं भी ठोक वजा के वेखना भी तू केडे पानी च। ऐ जिहड़े कुर्बानी के जानवर लैंदे हो, मंडी च वैंदे हो, खरीदते हो, बकरे, गाइयां, दुंबे, किन्ने पूछल चा चा के चेक करते वधे होंदे हो, कभी उत्ते पुठ दे उत्ते हाथ रखिया। तुहानूं तो खैर पता लगता, साडे शहरी बाबू नूं कख पता नहीं लगता, उन्होंने क्या पता पुठ के वे ते इहदे विच कितना इं उत्तों पुठ दे उत्ते हाथ रखे होने। साडे सामने बुला के एक बंदा बकरा लैके आया कुर्बानी का, रात के टाइम, वो मेला मंडी का ग्राउंड है, उत्थे उन्हें छोटे छोटे बल्ब लाए हैं, छोटे छोटे बल्ब, चानना आई कोई नहीं, रात का वक़्त आई, वो बकरा लै आया, सुबह वेख्यो उस बकरी उन्हें थान उत्ते करके उत्ते टेपां लाई हैं, ये चेक वदा करेंदा। तुसां जानवर चेक नहीं करते, काना तो नहीं, लूला तो नहीं, लंगड़ा तो नहीं, दोंदा है, सिंह पूरे। अल्लाह भी कुर्बानी वाले दिहाड़े आखदा, जिन्हें तू बकरे नू चेक किया ना, आज तैन मैं चेक करना, तू काना ते नहीं, तू लूला ते नहीं, तू लंगड़ा ते नहीं। काना केड़ा मुसलमान हुंदा जिहड़ा कुर्बानी करेंदा ते नमाज नहीं पढ़दा। कुर्बानी करो कहंदा हुक्म है, ते नमाज पढ़ो, नमाज नहीं पढ़दा, ते कुर्बानी दे लाखां रुपए दे जानवर ज़बा कर देंदा। अल्लाह फरमाया मैं भी तेन चेक करना कि तू कितने पानी चे। लन यनालल्लाह लुहुमुहा वला दिमाउहा, मुझ तक तुम्हारी कुर्बानियों का गोश्त नहीं पहुंचता, मुझ तक तुम्हारी कुर्बानियों का खून नहीं पहुंचता, वलाकि यनालहु तकवा, वलाकि यनालहु तकवा मिनकुम। इसका मैं ना करे ना होना, जिस टाइम तू कुर्बानी ज़बा कर रहे हैं, मैं नहीं वेखना इस गोश्त कितना कढ़िया, मैं नहीं वेखना तेरे कितने लाख खर्च होए ना, मैं उस वेले वेखना तेरे दिल च मेरा डेरा कितना है, तेरे दिल च मैं कितना वसना, मैं कितना वसना। ये तेरा जज्बा है, ये तेरा जज्बा है कि मौला तू जानवर दी कुर्बानी मंगी, वेख कितना मोटा ताजा सेहतमंद कीमती जानवर मैं तेरी राह ज़बा कर दिता। ऐ अलीमुम बिज़ाति सुदूर हो, मेरे सीने झाती पा के वेख, कल कला अगर तू मेरे कोलों मेरे माँ बाप दी कुर्बानी, औलाद दी कुर्बानी, जमीना दी कुर्बानी, जायदाद दी कुर्बानी, घर बार दी कुर्बानी अगर तू मंगे ना, मौला मैं इस वास्ते भी तैयार हूं। इस नीयत नाल जदा कुर्बानी करनी है ना, बद कतरा जमीन ते पिछे आना ते रब तेरे गुनाहां नू पहले माफ कर दे। वला नबलुवन्नकुम, हम तुम्हें परखेंगे, हम तुम्हें
آزمائیں گے ہم تمہیں بشیئن کچھ من الخوف کے دے کے خوف دے گے. بھائی یقین کرو اے جڑی آیت نا من الخوف یہ مین پاکستان ہی سمجھ نہ آتی, اتنے بہ کے نہ آتی. اس زمانے تہائی نہ خوف کس دا ہوندا ہی, دشمن کدا ہی نہ آ جائے, مدینے تے حملہ نہ ہو جائے, خوف ہوندا ہی. ساڈی سرحداں دے تے فوج موجود ہے, ریڈار موجود ہیں, یہ من سمجھ نہیں آتی بے کچھ خوف دے کے ہم تمہیں آزمائیں گے. جدہ آیا نہ کرونا بھائی بڑی سمجھ آئی. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وہ جڑا کرونا دا خوف آئی, وہ جڑا ڈر آئی. کچھ بندے آتے ہیں اور کون جی کرونا شرونا انجے فساد پایا حکومت نے, کوئی کرونا شرونا نہیں. اس نو آکھو تو بڑا دلیر بنیا پھرنا, اے کرونے دا مریض ہی آ, اس نو ذرا ہاتھ لا, ہاتھ وہ بھی لائی لے بچو وہ بھی ڈرے ہوئے, اتو تو بھی یاد ہے کوئی نہیں جی کرونا کوئی نہیں. ہم تمہیں آزمائیں گے کچھ خوف دے کر, بھوک دے کر, مالوں کی کمی, مالوں کی آئی نے کہ نہیں آئی, مالوں کی کمی, جانوں کی کمی, پھلوں کی کمی, فصلیں تباہ کر کے میں تمہیں آزماؤں گا. اگو اللہ نے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ, میرے پیغمبر خوشخبری سنا کن کو, صبر کرنے والوں کو, جڑے اس موقع تے واویلا نہ کرن, رب دا گلا نہ کرن, الٹیاں سیدھیاں گلاں نہ کرن, رب دی رضا قضا تے راضی ہو جان. اگو قرآن نے آکھا ہے صبر کرنے والے کون ہیں؟ الذین اذا اصابتہم مصیبہ, جب بھی انہیں کوئی مصیبت پہنچتی ہے, کوئی دکھ پہنچتا ہے, کیڑا دکھ اور جس نو پچھو ذکر کیتا من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات, کوئی مصیبت کوئی دکھ یہ لے انہاں تے آیا نا, انہاں واویلا نہیں کیتا, فوراً کہا انا للہ, ہم سب کس کے ہیں, وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ, اور ہم نے اسی کی طرف لوٹ کے جانا ہے. کیسا کلمہ سکھایا تو ساتھ اساں پڑھ دے رہے رسمن, اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رسمن. اس دے میں نے تے غور کرو, خدا دی قسمیں ادھا غم اسے ویلے ختم. غم کداں لگدا جدا میری آوے, میرا مال, میری زمین, وقت غم لگدا. میریاں فصلاں, میرا مال, میرا زیور, میری دکان, میری فیکٹری, میرا والد, میرا پتر, جدا میرا ہوئے نا وقت لگدا دکھ, میری شے چلی گئی. اللہ نے فرمایا زبان نال آپ بول, تیری کوئی شے نہیں. انا للہ, ہم سب کس کے ہیں, میں بھی اللہ دا تے میریاں زمیناں بھی, میں بھی اللہ دا تے میرے مکان بھی, میں بھی اللہ دا تے میری اولاد بھی اللہ دی. انا للہ, ہم سب اللہ کے لیے ہیں, وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ, اور ہم سب نے لوٹ کے اسی کی طرف جانا ہے. اج میں تہاڈی کیفیت ویکھاں تو دل تو نہیں کر رہا کہ میں تھوڑے قیمتی موتی تو دے کے ٹر جاواں. ایسا معنی میں تو آج سنا کے جانا نا انا للہ دا, اس تو پہلے کسی عالم نے معنی کیتا ہی نہیں. اے معنی کیتا ساڈی جماعت دے شیخ مولانا حسین علی الوانی رحمت. تے میں نے میرے استادہ نہیں دسیا, جڑے میرے تفسیر دے استاد ہیں نا, انہاں من اے میں نہیں دسیا. اے مولانا حسین علی دا ایک جٹ مرید آئی, جٹ بابا کلندر, میرے والد صاحب دا وہ دوست آئی, 100 سال عمر پائی اس. زندگی دی آخری دن اچ میری اس نال ملاقات ہوئی. اے مانا من اس دسیا وے مولانا حسین علی اے مانا کر دے, تے خدا دی قسم مزہ ہی آ گیا.
حضرت لاہوری رحمۃ اللہ علیہ فرمایا ہی ارے بھائی مولانا حسین علی کا کیا پوچھتے ہو، وہ تو قرآن کی زبروں اور زیروں سے بھی رب کی توحید ثابت کر دیتے، اور واقعی زبرہ زیرنا رب دی توحید ثابت ہو۔ عام طور تے لوگ سمجھتے ہیں بھائی انا للہ و انا الیہ راجعون پڑھنا مرن تے، عام طور تے لوگ یہ سمجھتے، کوئی فوتگی دی خبر سنی انا للہ، اتنے قرآن کے آخ رہا اذا اصابتہم مصیبہ، صرف موت نہیں، کوئی دکھ، جو چیز بھی مومن کو تکلیف دے وہ مصیبت ہے۔ چلو جی میں بڑا معنی کر دیتا ہے، جو چیز بھی مومن کو تکلیف دے وہ کیا ہے؟ مصیبت۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آ رہی ہیں، انہوں نے ہاتھ مٹی دا پیالہ ٹھٹھا بھج گیا، میرے نبی نے ویکھیا، فرمایا انا للہ، کس اتے؟ پیالے دے ٹوٹن تے، یہ نقصان ہو گئے۔ راتی بیٹھے چراغ بجھ گیا تے نبی پاک نے فرمایا انا للہ و انا الیہ راجعون۔ حضرت عائشہ کہ یا رسول اللہ یہ مر گیا؟ وہ پیالے دے متعلق بھی انہوں نے کہا یا رسول اللہ یہ مر گیا؟ آپ نے فرمایا اس نو کس چڑھنی آئی، پھر موت آندی، یہ ٹوٹنا ہی موت ہے۔ روشنی چوں اندھیرے چاہ گئے یہ مصیبت ہے، روشنی چاہ سے اندھیرے چاہ گئے، چراغ بجھن تے پڑیا، پیالے دے ٹوٹن تے پڑیا۔ اذا اصابتہم مصیبہ، جب بھی کوئی مصیبت پہنچے، کوئی دکھ، کوئی تکلیف، گھر برباد ہو گیا، فصلیں تباہ ہو گئی، مال تباہ ہو گیا، مالوں میں کمی واقع ہو گئی، تو وہ بندہ اس وقت کہتا ہے انا للہ، ہم سب اللہ کے ہیں، وَإِنَّا إِلَيْهِ راجعون، اور مصیبت کی اس گھڑی میں غیر اللہ کی طرف رجوع نہیں کرتا، میں اب بھی رجوع کرتا ہوں تو رب کی طرف رجوع کرتا ہوں۔ اِنَّا لِلَّهِ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ۔ اس مصیبت دی گھڑی دے وچ بھی رجوع کیڑے والے پاسے کرنا، رخ کیڑے پاسے کرنا، سب کچھ اس دے اختیار وچ۔ اج اگر بے وقت بارشاں نے آ کے فصلاں نو تباہ کر دیتا، ہو سکتا اللہ کسی اور پاسوں کمی دور فرما۔ اللہ کو کوئی بعید ہے، اللہ یرزقو من یشاء بغیر حساب، یہ صفت ہے من حیث لا یحتسب، ایسی جگہ سے روزی دیتا ہوں یہاں سے بندے کا گمان بھی نہیں ہوتا، ایسی جگہ سے روزی دیتا تے جڑے بندے اس موقع تے صبر کر دیں، اگوں انہاں دا اجر ویکھ، ذرا اجر ویکھ، اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، یہی لوگ ہیں، عام مفسرین نے معنی کیتا یہی لوگ ہیں جن پر رب کی رحمتیں ہیں، صلوات میں نہ رحمت، اللہم صلی علی محمد، میں آکھیا رحمت دا لفظ تک موجود ہے، اولئک علیہم صلوات من ربہم و رحمہ، رحمت دا لفظ تک موجود ہے، اس صلوات تو رحمت دا مراد نہیں ہو سکتی، نہ مہربانی مراد ہو سکتی، ہو تو رحمت دے نال موجود ہے۔ حضرت شاہ عبد القادر محدث دہلوی رحمت اللہ علیہ نے مانا کیتا صلوات دا، مزہ ہی آ گیا، خدا دی قسم مزہ ہی آ گیا۔ اللہ تعالیٰ انہاں صبر کرنے لوگاں نو کیا آخرن اولائکا، یہی لوگ ہیں جو مصیبت اور دکھ کی گھڑیوں میں صبر کرتے ہیں، ان کو رب عرش سے شاباشیں بھیجتا ہے۔ صلوات دا میں نے کیا کیتا؟ اکلوتا پتر ہوئے، ہکو پتر ہوئے تے مر جائے تے والد اس دی موت تے آکھے انا للہ، نہ ٹکر مارے، نہ وال کھولے، نہ گریبان پھاڑے، آکھے انا للہ و انا الیہ راجعون، اس والد نو اللہ دن واہ بھائی واہ، شاباش، واہ میرا بندہ بڑا صبر کیتا ہی،
उलाइका अलैहिम सलवातुम मिर रब्बिहिम व रहमा, यही लोग हैं मुसीबत की घड़ियों में, दुख की घड़ियों में, परेशानी की घड़ियों में जो लोग सब्र करते हैं, यही लोग हैं जिनको रब शाबाशें भेजता है, जिन पर रब रहमतें करता है। व उलाइका हुमुल मुहतदून, और रब के कागजों में हिदायत याफ्ता भी यही लोग हैं। तो अन्य दुख पहुंचे इस पूरे थल दे इलाके नूं पहुंचे, कई घरां नूं पहुंचे, बल्कि अक्सर घरां नूं पहुंचे। अल्लाह ताला अपनी रहमत नाल कमी पूरी कर। अल्लाह को कोई बईद नहीं। मैं तो अज ये समझाया, खुशी दे मौके ते के करना, शुक्र करना, अल्लाह दे सामने झुक जाना, ते मुसीबत दे मौके ते के करना, सब्र करना, अल्लाह दी रजा उत्ते राजी रहना। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।